میرے آقا نے فرمایا بی بی اگے آ جا. بی بی کہنے لگی سونیا نہیں تسی اگے آ جاؤ. میرے کریم آقا بیٹھے نے مصلی امامت کے اوپر. حضور نے مصلی امامت چھڈیا, مصلی اپنا چھڈیا, اس بی بی کے کول چلے گئے. صحابہ بیٹھے نے نماز کے انتظار کے اندر, مکبر کھڑا ہو گیا تکبیر کہنے واسطے. اس بی بی نے میرا ہاتھ پکڑیا, سرکار فرماتے ہیں جدو ہاتھ پکڑیا سرکار کا مسجد کے وچوں باہر لے گئے. میرے قریب آ کے مسجد نبی شریف کے وچوں باہر لے گئے. مدینے کی گلیاں کے اندر کما پھرا کے ایک چوک کے اندر کھڑا کر دیتا. تھوڑی دیر گزری, میرے آقا کا ہاتھ چھڈیا کہ بی بی کہنے لگی سونیا میری ضرورت پوری ہو گئی ہے, میرا کام ہو گیا ہے. حضرت سیدنا عمر فاروق اعظم لاجپال نبی کریم آقا اسلام دی بارگاہ عرض کرتے ہیں سونیا وہ تے پاگل عورت سی, وہ تے ذہنی توازن ٹھیک نہیں سی, وہ تمہاروں مدینے کی گلیاں کے اندر چلا پھرا رہی سی. نماز کا وقت سی, لاجپال نماز بھی لیٹ ہو گئی, تو اس بی بی دے کے پیچھے چلتے رہے. میرے کریم نے جڑا جواب دیتا, میرے آقا نے فرمایا عمر کی ہونا تے پاگل سی, لیکن پہلی گل یہ ہے عمر جی دی گل اج میں نہ سنتا تے قیامت تک کیا لوگوں دی گل سنتا کون؟ آج اگر انہاں دی گل میں نہ سنتا بلکہ ایک جنوں کے میں عرض کرتا جاواں, حضرت سیدنا ابوبکر صدیق موجود نے, میرے کریم آقا گلی دے وچ کھڑوتے نے, تے ایک بچہ میرے سرکار دا دامن پکڑ کے جناب ایک پاسے لے گیا. سرکار آتے ہیں مسجد کی طرف, وہ بچہ اپوزٹ دی سائڈ تے لے گیا تے گانے گانے مصطفیٰ جی تے دربار مصطفیٰ کر دے حضور نماز دا ٹائم ہے, اس بچے کو اپنا دامن چھڑا کیوں نہیں لیتے؟ میرے آقا نے فرمایا پیارے صدیق آج اگر میں اپنا دامن انہاں بچیوں دے کولوں چھڑا لیا تے قیامت تک کوئی دامن پھڑائے گا نہیں. حضرات محترم تاجدار کائنات مدینے دے والی مختار نے فرمایا عمر تسی آکھیا ہے اس بی بی پاگل ہے. میرے کریم آقا نے جڑا جملہ ارشاد فرمایا سینے پھٹ پائے گی. میرے آقا نے فرمایا عمر وہ ہے تے پاگل سی, لیکن وہ بی بی اتنا جانتی ہے کہ میں رب دا رسول ہوں. وہ اتنا جانتی ہے کہ میں رب دا, بلکہ امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے میرا تو خیر ہے کہنا ہوئے گا بی بی نے مصطفیٰ کو صرف دیکھنا ہوئے گا, میرے آقا کو تکنا ہوئے گا, میرے آقا کو دیکھنا ہوئے گا. پھر آپ کسی شاعر نے یہ بھی دیا کہنا وہ بی بی دے جناب محبتہ کی ترجمانی کی دی ہوئے گی مولا کات اے حبیب میری عید ہو گئی, مولا حبیب میری عید ہو گئی, ساڈا حج اکبری تیری عید ہو گئی, ساڈا حج اکبری تیری عید ہو گئی, بھئی ساڈا حج اکبری ہو گئی. یا رسول اللہ یا حبیب اللہ مدینے دیا تاجدار تیرا اونچائے گام آتے نہیں پرچھاواں تیریاں ویکھ کے ادا میں مرید ہو گئی, تیریاں ویکھ کے ادا میں مرید ہو گئی. حضرات مطلب امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم کا کلمہ پڑھنے والے میرے آقا نے سبق کے دیتے ہیں غریباں کی مدد کرنی ہے, غریباں کے نال ہمدردی کرنی ہے, یتیموں کے نال محبت کرنی ہے. آپ میں نے ایک چھوٹی سی بات بیان کر رہا ہوں. رب دے بڑے پیارے مقرب بندے جناب حضرت ابراہیم بن ادم رحمت اللہ تعالی علیہ, ہر بچہ جڑا میٹرک پڑھنے والا ہے, ایف اے بی اے پڑھنے والا ہے, وہ دے اندر جناب انگلش کی کتاباں کے اندر بھی آپ کا نام اس میں گرامی آیا ہے. آپ اپنے در دولت کے اندر آرام فرما رہے ہیں, آپ اپنے گھر کے اندر سوتے نے رات کا ٹائم میں پچھلی پیر دا رات کا ٹائم ہے, پچھلی پیر دا ٹائم ہے جناب ساری دنیا سکھ دیاں چادراں تڑ کے ستی ہے پئی. حضرت ابراہیم رحمت اللہ تعالی علیہ رب دی عبادت کر کے پچھلی پیر دا ویلا جناب آرام کرتے رہے پئے. ہمیں اکھ لگی ہے تے کی ہویا ایک فرشتہ سامنے آ گیا ہے,
وہ لکھدا پیا فرشتاں دے کول فرقاں دے کول رجسٹراں دے کول نام لکھدا جا رہا ہے. حضرت ابراہیم بن ادم نے پوچھا کون نے لکھوا لیا؟ فرشتہ کہنے لگا میں ایک فرشتہ ہوں رب مقرر ہوں میں نام لکھدا پیا. حضرت ابراہیم بن ادم کہنے لگے بابا اے فرشتہ نام کی نام لکھدا پیا؟ فرشتہ کہنے لگا انہاں دا نام لکھدا پیا جناب جڑے رب جنہاں دے نال پیار کردا ہے جڑے رب دے پیارے نے انہاں دا نام لکھدا پیا. حضرت ابراہیم ادم نے آکھیا فرشتہ ویکھتے صحیح میرا بھی نام ہے کہ نہیں؟ فرشتے نے جناب بلکہ الٹنے شروع کر دیتے دیکھنا شروع کر دیتا. جب سارا رجسٹر کھول لیا فرشتہ کہنے لگا ابراہیم ادم تیرا نام کے دے اندر تیرا نام دے اندر نہیں تیرا نام دے اندر نہیں تیرا نام اس رجسٹر دے اندر نہیں. بڑے پریشان ہو گئے نے پریشان ہو گئے جناب جو پریشان ہو گئے. ابراہیم بن ادم کہنے لگے فرشتے چل کوئی گل نہیں جے رب دے نال پیار کرن والے دے وچ میرا نام نہیں تو انج کر میرا نام انہاں بندیاں دے اندر لکھ لے جڑے جناب رب دی مخلوق نال پیار کرن والے نے. انہاں بندیاں دے اندر میرا نام لکھ لے جڑے رب دی مخلوق دے نال پیار کرن والے نے. حضرت ابراہیم بن ادم کہندے نے اینی گل ہوئی میری اکھ کھل گئی. جدوں اکھ کھل گئی ہن نیند نہ آوے جناب اکھ نہ لگے پریشانی دے عالم دے اندر. نماز فجر دا ویلا قریب ہو گیا فرمانے نے اٹھے نماز فجر پڑھی دن دے سارے کام کیتے پھر دوجا دن آیا رات پہ گئی میں ستا تے اسی طرح خواب جناب مینوں آ گئی. فرشتہ میرے سامنے بیٹھا ہے لکھدا پیا نام لکھدا پیا. حضرت ابراہیم ادم کہتے نے فرشتے کیناں دا نام لکھدا پیا؟ فرشتہ کہنے لگا انہاں لوکاں دا نام لکھدا پیا جڑے رب دی مخلوق دے نال پیار کرن والے نے رب دی مخلوق دے غلاماں دے نال پیار کرن والے نے غریباں دا خیال رکھن والے نے غریباں دے نال ہمدردی کرن والے نے انہاں دا نام پیا لکھنا. حضرت ابراہیم بن ادم کہتے نے فرشتیاں ویکھتے صحیح رجسٹر دے اندر جھاتی پا کے ویکھتے صحیح نظر مار کے ویکھتے صحیح میرا نام بھی ہے کہ نہیں انہاں ناماں دے اندر. جدوں فرشتے نے نام ویکھیا آکھیا ابراہیم بن ادم تینوں مبارک ہوے سب تو پہلا نام تیرا ہی رجسٹر دے اندر لکھیا ہویا ہے. سب تو پہلا نام تیرا ہی رجسٹر دے اندر لکھیا ہے. جڑے جناب رب دے حبیب دے نال محبوب دے غلاماں دے نال پیار کرن والے نے. بلکہ ایک میں بات بیان کردا جاواں حدیث مبارکہ حدیث قدسی بخاری شریف دے اندر رب جناب اپنے بندے نوں آکھے گا بندے خدا میں بیمار سی میرا پتہ کیوں نہیں لین آیا؟ بندہ عرض کرے گا یا اللہ تو تہجد قیوم میں تو تے قادر مطلق تو بیمار نہیں ہو سکتا تو کھان پین تو پا کے تو مرن تو پا کے مولا تو بیمار کیوں ہو گئے تو بیمار نہیں ہو سکتا. رب آکھے گا بندے خدا میرا فلاں بندہ بیمار سی تو پتہ کیوں نہیں لین گیا تو تیمارداری کیوں نہیں کرنے واسطے گیا؟ بلکہ اگلی بات دیکھے آقا فرماتے ہیں رب حدیث قدسی ہے بندہ آکھے گا میں بھوکا سا مینوں کھلایا کیوں نہیں؟ بندہ عرض کرے گا یا اللہ کھان پین تو پا کے تو کھا نہیں سکتا کھان پین تو پا کے. رب آکھے گا بندے خدا میرا فلاں بندہ بھوکا سی تیرا ہمسایا بھوکا سی انہوں روٹی کی ضرورت سی انہوں جناب کھانے کی ضرورت سی اگر انہوں جناب روٹی پیش کر دیتا تے اجر میرے کو لے لینا اجر میرے کو لے لینا. میرے آقا فرماتے ہیں پھر اب پوچھے گا میں پیاسا سا پانی کیوں نہیں پلایا؟ بندہ آکھے گا یا اللہ تیرے پیاس نہیں لگتی تو پانی پین تو پا کے کھان پین تو پا کے. بندہ عرض کرے گا یا اللہ پیاس تینوں نہیں لگتی. بابا آکھے گا جی اج اس بندے کو پانی پلا دیندو جڑا تیرا ہمسایا پیاسا سی جڑا تیرا یار پیاسا سی اونوں پانی پلا دیندا اونوں قیامت اونوں جناب دنیا دے اندر تو پانی پلا دیندا. اج میدان حشر میں اپنے مصطفیٰ دے ہتھوں اپنے محبوب دے ہتھوں حوض کوثر دے جام تینوں پلا دینے سی حوض کوثر دے جام تینوں پلا دینے سی. بندہ آکھے گا یا اللہ نہیں بندہ پھر سوال کرے گا میں بیمار سا تیمارداری کیوں نہیں کی تھی؟ بندہ آکھے گا یا اللہ تو بیمار نہیں ہو سکتا. رب آکھے گا میں بیمار کیوں نہیں ہو سکتا؟ میں حیت قیوم تے ہے لیکن میرا بندہ بیمار سی تو وہ تیمارداری کیوں نہیں کرنے واسطے گیا؟ وہ بندہ کرے گا یا اللہ نہیں گیا. بندہ آکھے گا یا اللہ نہیں گیا. رب آکھے گا اگر تو وہ تیمارداری کرنے واسطے چلا جاتا تے او دے کول مینوں پا لیتا او دے کول میں رب العالمین پا لیتا. حضرات پتہ کی چلیا بندیاں دی خدمت کرن دا کتنا سلا ہے جناب بندے دی مخلوق خدا دی خدمت کرن دا کتنا سلا ہے. بلکہ سنو ذرا حدیث مبارکہ یاد آ گئی نبیوں نے تاجدار صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میرے آقا نے فرمایا میں جنت دی سیر کی تھی جدوں معراج والی رات معراج
شریف کے اوپر گیا جدو میں جنت کی سیر کی تو میں 7 محل ویکھے کنے محل اچھی بولو ذرا کنے محل ہے اے گل سنو گے نا انشاءاللہ اس بابو کا کہنا مجھے پورا ہو جائے گا کنے محل ویکھے 7 محل ویکھے امام الانبیاء فرماتے ہیں ایک محل کا فاصلہ مشرق سے مغرب کو جتنا فاصلہ ہے ایڈا بڑا محل ہے کہ اس درمیان فاصلہ بھی اتنا ہے تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم نے پوچھا حضور محل کے نو ملن گے اور توجہ میری طرف کرنی ہے جناب سینے ٹھنڈ پڑے گی امام الانبیاء نے فرمایا میرے غلاموں جب میں محل ویکھے انہاں دی جسامت ویکھی انہاں دا قد کاٹ ویکھیا مشرق تو لے کے مغرب تک ایک محل ہے امام الانبیاء نے جب اپنے غلاموں کو دسیا تے غلاماں نے پوچھا حضور محل ملے گا کینو شادی میرے آقا نے کی ارشاد فرمایا حضور فرماتے نے جیڑا بندہ کسی نبی نے نو جیڑا بندہ کسی نبی نے نو جیڑا بندہ کسی نبی نے نو ہاتھ پھڑ کے 7 قدم رب العالمین دی رضا واسطے چلا لے گا وہ 7 محل کو عطا فرما لے گا عطا فرما دے گا بلکہ سنو ذرا اس نال حدیث جوڑ کے پیش کرنا چاہواں اے 7 قدم چلن دی گل ہے جیڑا بندہ 7 قدم چلے گا جیڑا بندہ 7 قدم چلے گا 7 محل عطا کیتے جان گے نبیوں دے تاجدار نے اگلی بات ارشاد فرمائی میرے کریم آقا علیہ السلام نے فرمایا دوسری روایت دے جڑا بندہ کسی نبی نے راستہ پار کرا دے گا جتنے قدم چلے گا ہر قدم دے بدلے رب العالمین ایک غلام آزاد کرنے کا ثواب عطا فرما دے گا سنو تیسری حدیث مبارکہ میرے آقا دی تاجدار کائنات ارشاد فرما رہے ہیں میرے آقا علیہ السلام دے غلاموں سنو ذرا جنت کتنی سوکھی رب نے ساڈے واسطے کر دیتی ہے لیکن اسی اپنے اوپر کتنی اوکھی کر لئی ہے نبیوں دے تاجدار نے ارشاد فرمایا جڑا بندہ رب نے جنوں اکھاں عطا کیتیاں نے اکھاں دی رونق عطا کیتی ہے اکھاں دی جناب سجائی بنائی عطا کیتی ہے وہ اکھاں والا بندہ کسی نبی کو جناب پکڑ کے وہ ہاتھ پڑ کے 40 قدم چلے گا کتنے قدم ہے 40 کتنے قدم ہے ہن ملے گا کہ انشاءاللہ سینے ٹھنڈ پے گی جب میرے آقا کا فرمان سنیا امام الانبیاء فرماتے ہیں جڑا بندہ اکھاں والا بندہ کسی نبی نے ہاتھ پھڑ کے 40 قدم جا 40 قدم کوئی معنی نہیں رکھتے امام الانبیاء فرمایا 40 قدم کسی نبی نے جناب پکڑ کے کسی مجبور کو پکڑ کے کسی لاچار کو پکڑ کے کسی مسکین کو پکڑ کے کسی غریب الوطن بندے کو پکڑ کے جہدیاں اکھاں کوئی نہیں آقا فرماتے ہیں 40 قدم پھڑ کے تو چل جا رب فرماتے رب دا حبیب فرماتے نبیاں دے تاجدار دا وعدہ ہے رب ساری جنت تیرے اوپر واجب کر دے گا ساری جنت واجب ہو جائے گی ساری جنت کتنے قدم چلے گا 40 قدم چلے گا جڑا کسی نبی نے پڑھ کے ساری جنت واجب ہو جائے گی تے جتنے قدم چلے گا ہر غلام قدم دے بدلے ایک غلام آزاد کرنے کا ثواب ملے گا اور اگر یہ نہیں کر سکتے تے کام والا کام 7 قدم تے چلنے چاہیے نا کیوں جی 7 قدم آج کل تے ویسے دنیا تے مشہور ہویا کہ بندہ تے اکھاں والا راستہ پوچھ لے جانا ہوے جناب مشرق گل ہوندا تے اسی مغرب وال توڑ دیندے یہ ساڈا حال ہے نا اسی مذاق کرنے اس بندے نال اسی اس بندے نو جناب اینا نہیں کہ جڑا جس بندے نو تو رستہ دسیا انہوں پھڑ کے پار لگا دیتا ہے جناب کتنا ثواب ملے گا میرے کریم آقا علیہ السلام نے فرمایا 40 قدم چلے گا تو ایک پوری جنت واقع ہو جائے گی یہ نہیں کر سکتا جتنے قدم چل ہر قدم کے اوپر ایک غلام آزاد کرنے کا ثواب اگر یہ نہیں کر سکتا تو کم از کم 7 قدم چل کوئی ایڈے ایڈے جڑے محلت آپ فرمائے رب العالمین نے سارے تینوں عطا کیتے جاؤ غریباں دی بلکہ اگر ذوق ہوئے تو آٹا تو تمہیں ایک واقعہ نہ سنا دیا ذہن کے اندر آ گیا ہے اسی تے کوئی فقیر ہوئے نا آج کل جڑے بازاراں کے اندر مانگدے پھرتے نے بیچارے بزرگ آدمی اسی تے کدی انہاں دا ہاتھ پھڑنا گوارا نہیں کیتا تے جے کوئی بندہ کہہ دے یار میرا کوئی کام کر دے تے اسی دا کام کرنے واسطے تیار نہیں مختصر سے واقعہ دا توجہ سنیا تے میرے کریم آقا علیہ السلام نے اپنے غلاماں دے کام کس طرح کیتے حضرت بلال پاک والے رنگ والے موٹے موٹے ہونٹاں والے
تے جناب مالک اپنے برابر تے درکنار رہ گیا، اپنے پیچھے بھی چلنا گوارا نہیں کراؤندے۔ وہ بلال پاک کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نا جدوں، تے ایک دن ایسا آیا حضرت بلال فرمایا مینوں نا بخار کافی ہو گیا، بخار ہو گیا کہ ہلے آزاد نہیں سی ہوئے، تے جب بخار ہو گیا تو میرے مالک نے میرے مارنا شروع کر دیتا کہ بلال جو مرضی کر لے، کام اج پورا کرے گا تو پھر تیرے روٹی ملے گی، پھر جان چھٹے گی۔ تے کام کی سی؟ چکی پیسنی۔ حضرت بلال پاک رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں جناب دانے پیسے نہ جان، تھوڑا جہا ہوش آ گئے تے جناب بیہوشی دی عالم دے اندر زمین تے گر جاواں، اتنا تیز بخار آ کر میری تھوڑی جی سرت جناب قائم ہوئی۔ امام الانبیاء میرے کولوں دی گزرے، میں اپنے آقا نوں آواز دتی یا رسول اللہ، مدینے دے تاجدار میرے آقا سمجھ گئے جناب، میرے آقا سمجھ گئے بلال نوں کوئی میرے نال کام ہے۔ آقا فرماتے نے بلال دس کی کام ہے؟ عرض کردا سونیا بخار بڑا ہے، مالک کہندا ہے روٹی تاں ملنی ہے جناب جے چکی پیسے گا، جے میرے کام کرے گا تے پھر تیری جان بخشی ہوئے گی، ورنہ مارا کعبہ۔ میرے آقا نے فرمایا بلال پریشانی چھڑ دے، بلال نوں کی پتا ہوئے میرے نال کی ہونے والا ہے، میرا کام کون کرنے والا ہے۔ حضرت بلال پاک فرماتے ہیں امام الانبیاء نے فرمایا بلال آپ بخار سے چکی کنی ہے، چکی کتنی وڈی ہے، دانے کنے کنے، کام کنا کو کرنے والا ہے۔ حضرت بلال فرماتے ہیں مینوں کی پتا سرکار نے کی کرنا ہے، میری سرکار نے میرا ہاتھ پکڑیا، مینوں اپنے نال سہارا دے دے کے اس چکی دے کول لے کے جتھے جناب دانے پے ہوئے نے، بوریاں پئیاں ہوئیاں نے، برتن پے ہوئے نے، کام والا جناب کنے سامان ڈھیر لگا ہوا ہے۔ امام الانبیاء نے فرمایا بلال بس آہی کام ہے۔ حضرت بلال فرماتے ہیں سونیا کام بہت ہے، صحت بہت خراب ہے۔ تاجدار کائنات نے فرمایا بلال کوئی چار پائی ہے؟ عرض کرتے حضور ہے۔ حضرت بلال فرماتے ہیں میرے آقا نے دونوں ہاتھاں دے نال سہارا دے کے مینوں چار پائی دے اوپر لٹا کے آکھیا بلال اج پھل کے چشم نظارہ ویکھے گی، تو آرام کرے گا، میرا نبی چکی بھی چلائے گا، کام بھی کرے گا۔ کرم بن کے سونا جے آیا نہ ہوندا، کرم بن کے سونا جے آیا محبت نال گلوا جو پتہ کردا ہے میرے نبی دا، میرے آقا دا کرم ساڈے تے کنا ہے۔ اور نبی عطا کیتا جناب، اور نبی عطا کیتا جڑا غلاماں دے چکلے چلا رہا ہے، اور نبی عطا کیتا جڑے غلاماں دے کام پیا کرنا ہے۔ کرم بن کے سونا جے آیا نہ ہوندا، کرم بن کے سونا جے آیا، بے کرم بن کے سونا جے آیا نہ ہوندا، کسے شے دا میری سرکار نے اپنے ہاتھوں کے نال غلاماں دے کام کیتے، غریباں دی مدد اج دے دور دے اندر جو حالات ساڈے اندر جاری و ساری نے، کوشش کرو جناب کسی نوں توفیق دیندا ہے اللہ حضور دا صدقہ فرما کے یہ میرے آقا دی